مستقيم الصراط الذين بن الحسن صلوات کالے اعلی اب پیا ساتے وفی کل ساتے امل سات لے ناصر و دلیل طویلا اے رب محمد وآل محمد اج پر جاؤں محمد اللهم صل على محمد وآل محمد صلوات صلوات زینب کوفہ یتیم نہ ہوئے لفظ اچھڑا ہے جو علی تیری سمجھ چاہویا زینب کوفہ یتیم نہ ہویا مقدر حسنین دیا بھیڑا دا جنن پیو دی شاہی وچ یتیمی نصیب ہوئی میں بالکل دو بچار ہوئے ان کرتے ستارہ رمضان آج صبح ایک ہی ہے نا بھائی کی ہو گئی ہے ستارہ رمضان علی مولا کوفے دی گلی تو دیں گے سجو مالک اس طرح سرکار دی نگاہ ابن ملجم تے پئی ہے ستا مضمون بڑا اوکس ستارہ رمضان کو علی کوفے دی گلی سجو مالک علی دی نگاہ ابن ملجم تے پئی ہے بے وس ہنجو غازی دے پیو دیوں ود پئی ہیں مالک قدمت ہتھ لا کے دہ مولا اس بے غیرت نو بازار ویکھو تو رو پوندے ہو دربار ویکھو تو رو پوندے ہو مسجد دیکھو تو رو پوندے ہو گلی چ مل پوے تو رو پوندے ہو وچھاں علی فرمدن مالک وجہ کوئی نہیں یہ میری موت چاہتا ہے نہیں بھی زندگی چاہتا کوئی نہ عادل امام ہے نا عادل امام ہے نا یہ میری موت چاہتا ہے نہیں بھی زندگی چاہتا ہوں علی مسجد آئے خطبہ پڑھائے عشاء دی نماز دا پڑھن تو بعد فرمدن ہو میرے صحابی ہو کوفہ دے واسی ہو اج علی کچھ ملتا ہے چار سال میری شاہی کو گزر گئے میں کچھ نہیں منگا 36 ہجری چ مولا دی شاہی ہے نا بظہری دنیاوی نا اینا کن جو خلافت دے حقدار کو خلافت مل گئے نا مولا دا فرمان ہے کنت ولیان و آدمو بین الماء وطین سرکار فرمیدنے اج آدم آدم نا
میں اس ویلے بھی ولی آم، یہ تو دنیاوی ظاہری لوگاں واسطے، علی 36 ہجری کو کوفہ دا وارث بنا ہے دنیاوی، تے مولا فرمایا میں 4 سال وچ کچھ نہیں منگا، آج منت کرے نا امام ہو کے نہیں کہہ دا پیو ہو کے، آج رات اپنی بیویاں اپنی دھیاں اپنی بہناں میں علی دے گھر بھیجوں، میں انہاں دے نال کوئی ضروری گل کرنی ہے، کائنات دنا سے رہی نہ بہتر جان گئے، جد آدھ رات لے مستورا کوفے دی آئین علماء ثابت نہیں کر سکے جو کتنے ازار آئیں، تعداد شماری کو نہیں کیوں علی بھی جو شائی آئی اور تائین سرکار امیر فرمیدن فضا غازی دی اما میرے گھر دے جتنے چراغن جگاؤ جلاؤ، جدا سارے چراغ جلائے گئے نہ تو جگائے گئے، اس ویلے میرے مولا فرمیدن کلسوم ون حیا والی بھین کو گھیننا، تیرا اپنا مقدر ہے ون حیا والی بھین کو گھیننا، جڑا کلسوم ٹری ہے نہ تو بی بی مصلی تے قرآن بیٹھی پڑھ دیا ہے، اس ویلے بھین دے سر تے ہاتھ رکھ دے اٹھی پیو دا اج بخت سلامت ہے، اٹھی پیو دا بخت سلامت ہے، بابا سڈین دے ہن بی بی نہ حیا دا برقع پایا ہے، حیا دا برقع پایا لا تو صاحب سمجھنے، ہن بی بی ٹر دے ٹر دے نہ جتھے بابا کھڑا انہیں سر جھکا کہہ دیا بابا بچڑی نے کیوں سڈا ہے، من رب اکبر دی قسم ہے جڑا کہنا بچڑی کو کیوں سڈا ہے، اس ویلے سرکار فرمائے ام البنین فضا جتنے چراغ ہیں علی کول گھنا، جڑا چراغ کول آئے نا علی اپنا امامہ لہایا ہے، شنگل لفظ سنا علی میرے جملے نہیں علی تو علی کتاب دے جملے، علی امامہ لہا کے نا اپنی اکھا تے پٹی پتی ہے، بنن تو بعد علی اشارہ کر کے فرمائے کلسوم بھین دیوال کھول، بھین دیوال کھول، کلسوم میں کم دے ہتھا نال جناب زینب امام ہے بہتر جان دے جدا وال کھل گئے نا، اس ویلے علی فرمائے دے نو کوفہ دی عورتاں قرآن جو پڑھائے اگر میری بچڑی دے انج وال کھل لے تے سنان لئی سو، تیرا اپنا مقدر ہے اگر میری جی دے انج وال کھل لے تے سنان کن سو، اس ویلے قدمت ہاتھ لا کے دن زمانے دا امام حجت درائے نے مولا سے بھول سکدی ہیں، علی فرمائے دن نہیں وہ سکدا ہے شریف اجڑ وے دل وقت نہیں راندے ہو سکدا ہے کوئی وقت اکھاں تے پٹی ہے غیرت امام مند اکھاں تے پٹی ہے علم امامت نال پہ سمجھن دن ہو سکدا ہے کوئی وقت آوے میری بچڑی دے وال کھلے ہون سنان دن سو، ادے مولا تو حجت درائے نے تیریاں دھیاں سب بھول سکدی ہیں، علی فرمائے دن ہو سکدا ہے اے تن واسطے دے وے تسا نہ سنانا، اس وجہ تو چراغ نزدیک لائے ہیں مطلب انجنا کو جو علی رات دی اندھاری تعرف کرائے، بس کوفہ دے عورتیں ٹر گئی ہیں 18 رمضان دا روزہ افطار مولا دی اے روٹین آئی ہک دیوار ہک دھی دے گھر پوتر دے گھر مولا مختلف چھات روزے افطار کر دیں، جڑا اے 18 رمضان دی افطاری آئی ہے نا 18 رمضان دی افطاری اے علی دی افطاری آئی بے اولاد بچڑی دے، جناب کلسوم علی دی بے اولاد تھی ہے نا اندے گھر، ہن جڑا امیر آئے نا بچڑی کول تے جناب کلسوم شربت چاہیا ہے بابے دے سامنے رکھا ہے کھجوراں چاہیا ہے نمک چاہیا ہے، رب اکبر دی قسم ہے ابو طالب دے بچڑے نا نہ شربت دا ڈٹھا ہے نہ کھجوراں دا خرمے دا ڈٹھا ہے، علی ایویں نمک چاہیا ہے روزہ افطار کیتا ہے دھی پیو دے گل وچ بہن پا کے دی سارا دین دا جو روزہ رکھے بابا شربت نہ پیسی، اس ویلے کلسوم دی پیشانی چوم کے آدن ہو سکدا ہے صبح کوئی تسا ہوئے بچڑا ہو سکدا ہے صبح کوئی تسا ہوئے تو تواڈے دروازے تے آوے، میرا دل چاہندا ہے شربت اون دے واسطے رکھ لے، ہائے ایمان ہوں جڑا کہنا شربت اون دے واسطے رکھ کے 19 اور 20 دی درمیان 18 اور 19 دی درمیانی رات علی ساریاں اولاداں نال وڈے کیتے، ہوں علی اپنے حجرے چائے ان مصلی عبادت تے بیٹھے مت علی کہیں میرے بہران دن نماز تہجد تو پہلے آسمان دے نگاہ کر کے در میں اللہ علی تیری رضا تے راضی ہے مالک جی میں تو راضی علی راضی، ہن مولا وقت حجرہ عبادت تے رات ڈھل گئی ہے 18 اور 19 دی رات ڈھل گئی ہے، علی اپنے مصلی تے بیٹھے نا عبادت کردا پئے اتنے تے دروازے تے دستک ہوئی ہے کون کون آدھے بابا میں تیرا حسنا آدھ رات
علی فرمے دل کیوں آیا ہے آدھے بابا سمدان نیندر نہیں آندی بابا جڑے ویلے میری آنکھ لگ دیے آدم دا امام لکھا ہویا ہے جلال پورا لے پھر لوی مت علی سن دو وے تواڈی آدھا بابا جڑے ویلے میں سمدان آدم دا امام لکھا ہویا ہے نبی دیاں زلفاں وچ خا کے بابا میں تیرا پتر ہو کے پوچھن آیا تو جو امام ہے میرے خواب دی تعبیر کے ایویں بچڑے دا منہ چمکیا دے حسن لگا وانے جڈا صبح ددی چرسیا تعبیر نامہ مل ویسیا کوشش کری ہن جڑے ویلے حسن نو ودا کر کے پیو دے کول ٹرائے تھوڑی دیر بعد وقت دروازے تے دستک ہوئیے علی مصلے تے بے کیا دن کون ہے آدھرا تل میرے دروازے تے آون والا جھکے جلے جنالا دے بابا سنیاں او امیر میں غریبا بابا میں تیرا مظلوم پترا بابا میں مسافرا میں پیاسا کٹھڑا لا بابا میں تیرا بچڑا حسین علی فرمے دل آؤ نبیان بچا وڑالا بچڑا آؤ قرآن بچا وڑالا بچڑا آؤ نانے دی عصمت بچا وڑالا بچڑا آؤ مقدہ آؤ مادہ حق بچا وڑالا بچڑا آؤ قرآن بچا وڑالا بچڑا جڑے ویلے حسین آیا ہے فرمے دل ہے میرا لال روندہ کیوں ہے ایوے پیو دے قدمہ تیاتلا کیا دائے بابا تیری امامہ دی قسمے بڑی کوشش کی تیئے جو نیندر آوے بابا جڑے ویلے میں اکھا بند کرے نا میں خواب ڈٹائے جبریل دا تاج لتھا ہویا ہے بابا ملیکن چین کوئی نہیں میں تعبیر پچھنیے علی فرمے دن میرا لال جڑا صبح ہو سیا تعبیر مل ویسیا ہو سیوں جڑے ویلے حسین ٹر رہے تھوڑی دیر بعد دروازت وز دستک ہوئیے آواز آندا کونے ہولے ہولے آدھے بابا میں محمد حنفی علی فرمے دن میرا لال کنے آیا آدھے بابا میں سمدھا میں کعب ڈٹائے کعبے دی کات ڈھائے گئی ہے جملہ چھوڑی کعبے دی کات ڈھائے گئی ہے بابا میں تعبیر پوچھنا چاہنا علی فرمے دن جدا صبح دین چڑھ سیا تعبیر مل ویسیا اتنے تائیں محمد حنفی ٹرائے بات دروازے تے دستک ہوئیے علی فرمے دن کونے ہولے ہولے آدھے ڈاڈا سنیان میں سجادہ جڑے ویلے سجادہ نام آیا علی مسلح بھول گئے پہلا قدم چاہ کیا دا بسم اللہ امام بچا منا لا بچڑا آمین گل لا کیویں آئے آدھے ڈاڈا نیدر نہیں آندی تیرا اپنا مقدر ہے تیرا اپنا مقدر ہے میں تو غلام آدھے دادا من نیندر نہیں آدھی خواب آدھے دادا من نیندر نہیں آدھی جلال پورا لیو کوشش کرائے مطا محمد دی دھی راضی ہوں دیو کوشش کرنی ہے نا گناہ گار آئے نا مجرم آئے نا آدھے دادا من نیندر نہیں آدھی علی فرمے دنوانیو میرا سجاد بچڑا ساموان جڑا صبح ہو سیا خواب دیتا بیر مل ویسیا اور سجاد ٹرائے بات دروازے تے دستک ہوئیے آواز لکانے ہولے ہولے آواز یہ بے بابا سنیان میں زینبا جڑے ویلے زینب دا نام آیا علی دے امام دے پیچ گل چاہ گئے آواز اندہ بسم اللہ آو میرا بچڑا کیمیں آئیے آدھیا بے بابا نیندر نہیں آدھی میرے نانے دا تاج لتھا ہویا ہے اے برا لا سن دا بابا میں نیندر نہیں آدھی میں کوشش کرینی خواب عجیب ڈٹھے نالی فرمے دن سمونج میرا بچڑا صبح تعبیر مل ویسیا جلال پورا لیو نہ میں پردہ مر ویسا نہ تو سن دے مر ویسو ہن لازے تم بعد علی دے دروازے تے دکل باب ہویا ہے علی فرمے دن کون ہے میرے دروازے تے آمن حالا جکے جلے جنالا دیے بابا او وسط آنی میں خالی جھولی علی دیا جیڑے ویلے کل سوما کا جو میں کالی جھولی علی دیا علی جھولی ودا کدن آ بچڑا میری جھولی سارا جیڑے ویلے کل سوم پیو دی جھولی سارا رکھا علی پہچانی چمکے فرمے دن روندی کیوں ہوئے آدھیے وے بابا میں کعب ڈٹا ہے میری مان پاس دا دار دا بھول گئے تیرا آپ
اپنا مقدر ہے تیرا اپنا مقدر ہے میں بسم اللہ کرا آدھی بابا میری مان پاس دا درد بھول گیا ہے بچڑی خواب دی تعبیر پوچھن آئیے علی فرمیں دل وانیو کلسوم بچڑا سامو آنے جدا صبح ہو سیا خواب دی تعبیر مل ویسیا جلال پر آلیو ہن دھینی تر گئیان توڑی دیر بعد دروازے تے ود کلباب ہویا ہے علی فرمیں دل کون میرے دروازے تے آگڑا لے اولے اولے ہاتھ بن کیا دیئے میں غازی دی ماں میں امبل بنینا علی فرمیدن ہے امبل بنین کیوں آئی آدھی تیری عزتی کا سمیں میں نندر نہیں آن دی جڑے ویلے میں سمدیاں میں کیوے دیاں کل سون دی چادر نیزے تا بلندے زینب دبور کا لطا ہویا ہے میں تعبیر پوچھنا چاہنیا علی فرمیدن صبح تعبیر مل ویسیا جڑا ہونتا ہی نہیں رونا جڑے ویلے امبل بنین توریے توڑی دیر بعد دروازے تے بعد دست کوئی علی فرمے دن ہون کونے میرے دروازے تے آمڑا لائی میں ہولے ہولے وازے بابا میں تیرا غازیاں جڑے ویلے غازی دنا میں علی فرمے دن کی میں آیا ہے آدھا بابا تیری امامتی کا سمیں جڑے ویلے تیرے کمرے چو بھائن تے پھرا گئے نہ زینہ پلنگ تے بیٹھیے نہ حسین بیٹھا ہے پھرا دے گلچ بائیں پا کیا دیئے آج بابا ملدا کی میں پیا آج ساڑے بابے نو بولا دا کی میں پیا مولا میں منت کرنا کہیں دا ڈا رہی تلوار میں نے دے اے کوفہ جانے تیرا غالی جانے دیا پردیس یتیم نہ کریا تیرا اپنا مقدر ہے میں غلام میں تو غلام میں غلام میں غلام میں گولا ہوں بسم اللہ کرو میں بسم اللہ کرو آدھا بابا میں تیرا غالیاں بابا میں کڑے ویلے دا دے دا پیاں جگہ دا توڑے حجرے چکائے نہ زینب سمدیئے نہ حسین سمدائے بھرا دے گلج بائیں پا کیا دی حسین تے ڈٹھائے آج پیو ملدہ کیویاں جڑے ویلے میرے مولا اللہ سنے نتنے تائیں نماز تحجت تو وقت گزر دا پیا علی غازی دا ہاتھ ناپ کے حجرے تو بہر آیا ہے میرے مولا فرمیدن عباس ون میری زینب بلا کلسوم بلا حسین بلا حسن بلا حنفیہ بلا عبداللہ بلا جعفر بلا سجاد بلا چگلا سنے جڑے ویلے سارے آگئے اس ویلے میرے مولا فرمیدن میں حجت درائنا حق دا امام میں اماموں کے حکم دینا تو سا میرے ستارہ پوتر آج صبح دینی ماں تو سا بھائنہ در اللہ گھار پڑھنی ہے جڑے ویلے بھائنہ در نام آیا اتنے تین غازی پیو دے دا منے چاہت پایا ہے اب آزان دے بابا اٹھاران دا دین گزر آئے بلیں دا کوئی لے جملے سنے جملے سنے علی فرمیدن میں حق دا اماموں کے حکم دینا آئی دینی ماں تو سا بھائنہ در اللہ گھار پڑھنی ہے کتابہ چاک دیکھ لائے جڑے ویلے دینیاں تے پتران امام عمر امام بٹائے پہلا قدم علی چایا ہے علی دے گھارے چے بکتے آئے جنہ علی دا دامن اپنے موہ وچ پایا ہے علی مخلوق دے پاس دیکھ کیا دا میں اللہ دی رضا تیرا دیاں میرا آخری سلام ہوئے میں اللہ دی رضا تیرا دیاں اللہ دی رضا تیرا دیاں فاتح خیبر دا آخری سلام ہوئے جملے آرام نہ سن دا ہون علی اپنی دیاں دے دروازے ڈٹھے نہ اپنے کمرے ڈٹھے نہ علی دروازے دا وط وط دے دائے پہلا قدم علی دا مسجد چایا ہے جڑے ویلے پہلا قدم علی دا مسجد چایا ہے میرے مولا وضو دی جھاتے آبے تین یا اچانک مسجد چراغ بوچ گیا ہے سرخ انداری اٹھئے علی فرمیدن ہے زہرہ دا بابا تیرا فرمان سچے محمد فرمایا یا علی جڑا تو امی رمضان وضو کردہ پیوں میں مسجد چراغ بوچ ونے سرخ انداری اٹھے علی سمجھ لمی ہو تیری زندگی دی آخری نماز جڑے ویلے چراغ بچایا سنائن دا بابا وضو کر کے گلدستہ آزان تے آیا ہے علی مولا آقا ہے اللہ اکبر جڑا علی اللہ اکبر رکھا ہے اس ویلے جبریل آدھائیو نبیوں جنت چھوڑو کوفہ ونو آج مشکل کشا آزان پیا دیندانے محول چھوڑو اپنا مقدر یا اپنا مقدر کتنی بڑا میں تو غلام میں کتنا بڑا آوازن دے نبیوں جنت چھوڑو
آوازاں دے نبیوں جنت چھوڑو مشکل کشا اذان پڑھیندا اے جڑے ویلے علی گلدستہ اذان تو لتھن میرے مولا مسجد چائن اک بندے تے نگاہ پئی اے جڑا منہ دے بال زمین تے سُتا ہویا علی پیر دی ٹھوکر مار کے دن او ابن ملجم جاگ میں علی ہاں اے بے غیرت کمدا پئے علی فرمے دن اے ابن ملجم میں تیرا چنگا امام نہیں ادا یا علی تیرے جیا امام ہی کوئی نہیں میرے مولا فرمے دن وقت میری دھیاں یتیم کیوں کردا اے جملہ سنی جڑے ویلے آقا اے میری دھیاں یتیم کیوں کردا اے علی دوجا لفظ نہیں آکھا کائنات عبادت گزار سجدے سر رکھا اے پچھو کائنات دے بے غیرت ابن بے غیرت زہر آلودا تلوار چاہیے علی دے سر تے آئیے جبریل دا تاج لکھا اے ادا ودا قد کوتل الامیر المومنین او لوگو علی مارا گئے جدا علی مارا گئے دا نام آیا زینب دی چادر لہ گئی ہے نالین بھول گئی ہے پھراواں دے دروازے تے آئیے آدھی اٹھو پیو مسجد چ قتل ہو گئے جڑے ویلے آکھے قتل ہو گئے غازی تلوار چاہیے اصل تلوار چاہیے کوفے دیا گلیاں وچ زینب دے بھرا بھج دے ودے جملے سنے جڑے ویلے بھج دے ودے پیو خون چ ڈٹھا ہے حسن بابے دا سر جھولی چ رکھا ہے دروازے گھر کی آواز آئی ہے میں باہر پیا علی تڑپ گیا دا بہر نہ آوے پیو مرن تو پہلے مروے سیا میری پردہ آوی بچڑی تیرا پڑھنے کو قدر ہے کوشش کر کوشش کر بہر نہ آوے بہر نہ آوے پیو مرن تو پہلے مروے سیا سوئی علی غس کر گئے ایویں پتراں چایا ہے تھوڑی دیر بعد علی سر چایا ہے فرمے دل کون ہے میرا میت چاوان والا جلال پور والا سندا کون ہے میرا میت چاوان والا کون سنی کون ہے مینوں زخمی چاوان والا پاس نالوں آواز ہے بابا میں حسنا میں حنفیا میں غازیا میں تیرا حسینا علی بات فرمے دل کون ہے جڑا مینوں چاوان والا دے بابا میں حسنا میں حنفیا میں غازیا میں حسینا علی رو کے فرمے دن حسن تم ہی چاہ انفیہ تم ہی چاہ غازی تم ہی چاہ حسین تو نہ چاہ میت او چیندا ہے جدا کل کہے چاونا ہوئے جملہ سن سن میرا بچڑا میت او چیندا ہے نہ تو تیرا کہے میت چاونا ہے نہ تن کہے غسل دے منا ہے نہ تن کفن دے منا ہے دروازے پئے صحابی نال جڑے ویلے دروازہ آیا علی فرمے دے نا صحابیوں اپنے گھراں دا وال ون جملے سنا اس ویلے دن مولا تو زخمی ہوے اسا گھر ونجو میرے امام فرمے دے میں جو آدا گھر ونجو علی دی غیرت نہیں گوارا کریندی میری زینب دے وائن تواڈے کناں تائیں پہنچن اکی دا با ختم ہو گئی میری پڑھے ختم ہو گئی اکی دا ڈی چڑھائے علی ساریاں اولاداں کو سڈا ہے جملے سنے ساریاں کو سڈ کے فرمن فضا ون میری بچڑی نا کو پیو پیا دے میرا آخری ویلا ہے ایک ویری میرے کول آ جڑا فضا سڈیا ہے جناب زینب آدے اما میں باب نال بولنا کیویں ہن دائی دی کنڈ پچھوں آ کے پیو دا زخمی سر جھولی چ رکھا ہے ایویں بابے دی داڑی دا بوس لے کے آدی وے بابا اکھا کھول میں تیری زینب نہیں بے بابا اکا کول میں تیری زینب میرے مولا ساریاں دا ہاتھ ناپ کے جناب حسن دے ہاتھ دیتا ہے بات فرمے دن حسین تو ہو رہے آ جڑے ویلے پتر کول آیا علی حسین دا ہاتھ ناپ کے زینب دے ہاتھ دیتا ہے آدھی ہے میں بابا میں تیرا پتر تنا میں تیری دھیاں علی فرمے دن اسے پھرا دی پارت ہوئی جڑا دا محرم ہو سیا پیو دا ویلا یاد آ سیا بلا سنی بات میرا امام آدھا میں آسرا دیو جڑے ویلے پترا آسرا دیتا ہے علی فرمے دن زینب علیہ علیہ ادنو منی اور میرے قریبا جڑے ویلے بچری قریبا یہ علی فرمے دن زینب ایک ویری ہاتھ ودا تے میں نے کسنیاں چما علی بچری دے ہاتھ پہ چم دے جملے سن یا اچانک علی دی ڈھا نکلی ہے فرمے دن سجا تم ہو رہیا جڑے ویلے سجاد آیا ہے او جلال پور والے علی فرمے دن حسن آبد دی کان تو کپڑا چا سجا دی کنڈ آئی علی بوسے لے کیا دہ تازیانے جھلڑے نی
پتھر جلنے نی تیر جلنے نی سنے جڑے ویلے سارے دی پارتا دیتیاں امل بنین قدماں تے ہاتھ رکھ کے دی ہے مولا سارے دی دیتیاں نی میرے غازی دی کوئی نہیں جملہ سنی جڑے ویلے آکھے میرے غازی دی کوئی نہیں میرے مولا فرمندن غازی تو میرے قریب جملہ سنی تو میرے قریب جڑے ویلے غازی قریب آیا علی آسرا لے کے اٹھی پہل اتنے تائی میرے مولا فرمندن زینب اپنی چادر ودھا جدا زینب چادر ودھائیے علی بھی دی چادر جائیے اے غازی دے ہتھاں تے رکھ کے دا اے پیو دی غیرت ائی تیرا اپنا مقدر ہے تیرا اپنا مقدر ہے میں بولا ہوں تو بولا ہوں مطلب کر اے پیو دی غیرت پیو بچڑی دی بھارت پیا دین دے علی رنا اے حسن آدھا بابا روندہ کیوں حسین آدھا بابا زخمان دی تکلیف ای زرد دار دے علی فرمے دے نا من زخمان دی تکلیف ای نا من درد دار دے من دور ان کام ای آ جائے جڑے علی ان روہن دے پائل حسین آدھا بابا کیڑے کام من علی فرمے دے ہیک میرا سجدہ دوچھا میرا خطبہ جڑے ویلے سجدے دے خطبے دا نام آئے زہرا دی تھی ان اٹھی ہے جنہیں پکھی نو گاس لگدا ہے اے پیو دا منہ چمکیا دیے بے بابا جڑا سوکھیو پتران چدے جڑا اوکھیو من چدے علی فرمے دن بشرابی نال بول دی نا سے درباراں چ لگی ویسے بازاراں چ لگی ویسے اے جملے ختم نہ ہے نو انا للہ و انا الیہ راجعون ہر پاسو آواز اے پکھیوں آشیانے چھڑ دیو او ملکہ تسبیحاں چھڑ دیو علی مارا گئے غسل مکمل ہویا ہے اے پتراں لاسن اے میاں چاہیا ہے میاں کول پیا داتا بوت علی دا چاون والے کول سجن تیار ریا آیا دتا غسل کفن خود بچڑیاں نے تے جنازہ پڑھ دفے